میاں صاحب نے مولا حسین کے بارے میں کیا خوب لکھا، کیا خوب کمال کی میاں صاحب نے۔ میاں صاحب فرماتے ہیں قدر اولاد دی ماں پیو جان کی جان لوگ بیگانہ، قدر حسین دا فاطمہ جان یا جان حسین دا نانا۔ تو میاں صاحب فرماتے ہیں، میاں صاحب نے کربلا کا واقعہ جو ہے وہ لکھا ہے۔ میاں صاحب فرماتے ہیں کہ سیکھاں اتے مکھن پکوڑا ایڈا ڈایا کھا کم میں شہزادے دے کے دین بچوڑا اے سخی حسین دا کم میں جک سوڑے دے بوے تے نگاہاں ہو دیاں ویکھی تو منگ حسنین دا صدقہ، منگ حسنین دا صدقہ عطاواں ہو دیاں ویکھی، عطاواں ہو دیاں ویکھی۔